آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا إمام الأنبياء والمرسلين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حضرات اللہ رب العالمین احکم الحاکمین دی حمد و ثنا اور لامحدود درود پاک آقا نامدار حضور مدنی تاجدار شفیع روز شمار احمد مختار حبیب پروردگار اپنے آقا و مولا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ ناز دے اندر محبت دے نال عقیدت دے نال درود و سلام دا تحفہ نذرانہ پیش کرن تو بعد رب العالمین حکم الحاکمین دی مقدس اور پاک بارگاہ دے اندر دعا ہے کہ رب العالمین محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے صدقے تمام عالم اسلام بالخصوص ملک پاکستان دے اتے اپنا رحم فرمائے، کرم فرمائے، فضل و مہربانی فرمائے اور اس وقت جو اس ساڈے ملک نو ایک دفعہ پھر کرونا دی وجہ تو خطرات دا سامنا ہے، اللہ رب العالمین ساڈے ملک نو اس بیماری تو اس وبا تو محفوظ فرمائے اور جڑے لوگ اس بیماری دا شکار نے اللہ انہاں نو صحت و تندرستی عطا فرمائے۔ عزیزان گرامی قدر، کوئی شخص جتنا کسی مقام دے اتے فائز ہوئے، کتنا اعلیٰ درجے دے اتے فائز ہوئے، اس دی حیثیت مالی لحاظ دے نال، دنیاوی لحاظ دے نال یا دینی لحاظ دے نال اس دی حیثیت اعلیٰ ہوئے، اس دا مقام بلند ہوئے، اس دا عہدہ وڈا ہوئے تو لوگ اس دے مطابق اس دا ادب اور اس دا احترام کر دے رہے۔ جتنا کوئی عام ایک انسان ہے اس دے نال عام لوگاں دی طرح لوگ پیش ہوندے نے، لیکن اگر کوئی دنیاوی لحاظ سے کسی عہدے دے اتے ہوئے تے لوگ دنیاوی لوگ اس انداز دے اندر ادب اور احترام کردے نے۔ کوئی امیر ہوئے، کبیر ہوئے، فیکٹریاں دا مالک ہوئے تو غریب لوگ اس دا احترام کردے نے کہ بھئی یہ ساڈے چو پیسے والا ہے،
دینی لحاظ سے نال اگر کوئی متقی ہے، کوئی پرہیزگار ہے، کوئی اللہ دا پیارا ہے، کوئی اللہ دا نیک بندہ ہے، کوئی ولی اللہ ہے یا نمازی پرہیزگار ہے، اگر دینی لحاظ دے نال بھی وہ کسی اعلیٰ مقام دے اتے فائز ہے، متقی اور تقوی دے اندر، اس دا بھی لوگ احترام کر دیں۔ جتنا کسی دا عہدہ بڑا ہوئے گا اتنا زیادہ اس دا احترام کیتا جائے گا، اتنا زیادہ اس دا ادب کیتا جائے گا۔ تو ساری کائنات تو اعلیٰ مقام، ساری کائنات تو اعلیٰ درجہ، ساری کائنات تو بلند شان اللہ رب العالمین حکم الحاکمین نے جس ہستی نو عطا فرمائی، اللہ نے اس ہستی دا پھر اسی طرح ادب و احترام کرن دا بھی حکم ارشاد فرمایا، کیونکہ ساری کائنات تو اعلیٰ، ساری کائنات تو عرفہ، ساری کائنات تو بلند شان والا محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات ہے، حتیٰ کہ 1,24,000 کم و بیش انبیاء و مرسلین اللہ نے اس دنیا دے اندر بھیجے، مبعوث فرمائے، سارے نبیوں تو بھی اعلیٰ شان اللہ نے اپنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے عطا فرمائے۔ پوری کائنات دے اندر کوئی شخص چاہے جس حیثیت دے اندر بھی ہے، ایک عام انسان ہے، کوئی اللہ دا ولی ہے، اللہ دا نبی ہے، اللہ دا پیغمبر ہے، رسول ہے، کوئی بھی انسان رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی شان و عظمت دی برابری اور مقابلہ نہیں کر سکتا، کیونکہ رب العالمین حکم الحاکمین نے سارے کائنات تو اعلیٰ شان اپنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے عطا فرمائے۔ تو جتنا کسی دا عہدہ ہوئے، جتنا کسی دا مقام ہوئے، جتنا کسی دا درجہ ہوئے، اتنی ہی اس دی عزت کیتی جاندی ہے، اتنا ہی اس دا احترام کیتا جاتا ہے۔ اسی اپنے معاشرے دے اندر بھی اس چیز کو ویکھنا ہے، جتنا کسی دا بلند درجہ ہے، جتنا کسی دا بلند مقام ہے، جتنی کسی دی حیثیت ہے، اس انداز دے اندر اس دی عزت کیتی جاندی ہے، اس دا احترام کیتا جاندہ ہے۔ تو ساری کائنات تو بلند شان محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دیئے، تو اللہ رب العالمین حکم الحاکمین نے اپنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی اسے انداز دے اندر عزت اور توقیر کرن دا حکم ارشاد فرمایا۔ آیا کریمہ دا ایک حصہ آپ احباب دے سامنے پڑھا ہے، فرمایا اللہ رب العالمین حکم الحاکمین نے یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ خالق کائنات وحدہ لا شریک نے فرمایا اے ایمان والےو، اللہ دا اے حکم ہے کہ لا ترفعوا اصواتکم، اپنی آواز نو بلند نہ کرنا، فوق صوت النبی، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آواز تو، یعنی اتنا زیادہ ادب، اتنا زیادہ احترام اللہ رب العالمین حکم الحاکمین نے کرن دا حکم ارشاد فرمایا کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آواز تو آواز بھی بلند نہ کیتی جائے۔ اور رب العالمین حکم الحاکمین نے فرمایا کہ صرف یہ نہیں کہ اللہ نے حکم دے دیتا ہے آواز تو آواز بلند نہیں کرنی، اگے اللہ رب العالمین حکم الحاکمین نے جڑا اس جرم دا ارتکاب کرن والا ہوئے گا، جڑا نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بے ادبی اور گستاخی کر کے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی سب تو ایک ادنا درجہ بے ادبی اور گستاخی دا بندا ہے،
کہ آپ دی آواز تو آواز کوئی بندہ بلند کرے. یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم گفتگو فرما رہے ہیں، کسی نال مکالمہ فرما رہے ہیں، اور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی آواز ہلکی ہوئے اور کسی دوسرے دی آواز بلند ہوئے. اللہ نو اتنی بات بھی گوارا نہیں کہ میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی شان اقدس دے اندر اس طرح دی بھی کوئی بے ادبی اور گستاخی والا معاملہ نہ ہوئے کہ آپ دی آواز تو آواز بھی بلند نہ ہو. اگے رب العالمین اقب الحاکمین نے فرمایا وَلَا تَجْهَرُوا لَهُ بِالْقَوْلِ كَجَهْرِ بَعْضِكُمْ بَعْضًا أَن تَحْبَطَ أَعْمَالُكُمْ وَأَنْتُمْ لَا تَشْعُرُونَ. رب العالمین اقب الحاکمین نے فرمایا کہ اگر اس طرح ہو گیا تو پھر ان تحبط اعمالکم، میں تواڈے اعمال نو ضائع کر دیواں گا. انسان دنیا دے اندر نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ ہی ہے، اس کا مفہوم ہے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم فرمایا بندے کو تین چیزاں ہوندیاں نے، تین دولتاں ہوندیاں نے، تین چیزاں انسان اکٹھیاں کردا ہے. فرمایا ایک اس دا مال، ایک اس دی اولاد، اور تیسرا اس دے اعمال. اعمال دا کتنا وزن ہے، اعمال دا کتنا دار و مدار ہے بندے دی زندگی تو بعد والی زندگی دے اندر. اگر فرمایا بندہ انتقال کر گیا، اس دی روح پرواز کر گئی، ہن وہ مال جڑا سی اس دا جڑا اس نے ساری زندگی کمایا، محنت دے نال کمایا، مشقت دے نال کمایا، بعض اوقات حلال حرام دی تمیز نو بھی وہ بھولیا، مال کٹھا کیتا، مال کمایا، لیکن ادھر بندے دے سا مسافر ہوئے، ادھر اس دا مال جڑا ہے وہ اس دا نہیں رہ جاندہ، اس دے وارثاں دا ہو جاندہ. یعنی مال نے اس وقت اس کا ساتھ چھڑ دیتا. دوسری چیز ہے بندے دی اولاد، بیٹے. بڑا فخر ہوتا ہے ماں باپ نو کسی دا بیٹا ہوئے، ایک ہوئے، دو ہوئے، تین ہون، چار ہون، جتنے زیادہ بیٹے ہون بندہ برادری دے اندر بڑا فخر کر میرے کو اتنے پتر نے. لیکن بندہ دنیا تو چلا گیا ہے، بیٹے جنازہ پڑھن جان گے، دفن کر کے آ جان گے، لیکن کوئی قبر دے اندر نال ہے نہیں جائے گا. قبر دے اندر نال جان گے تے بندے دے ہون گے نیک اعمال. یعنی اعمال دا بندے دی زندگی دے اندر اتنی وقت اور اتنی ویلیو ہے اور اتنا مقام ہے، اور اعمال دی وجہ دے نال ہی بندے دا عقیدہ ٹھیک ہوئے، اعمال ٹھیک ہون تے پھر بندہ کامیابی دی طرف چلا جاتا ہے آخرت دے اندر. تو اعمال ایک ایسی چیز ہے جڑی سب تو زیادہ قیمتی ہے، سب تو زیادہ جس دی بندے نو ضرورت ہے. لیکن نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی شان اقدس، آپ دا مقام، آپ دا مرتبہ، آپ دی عزت، آپ دا احترام کتنا زیادہ ہے کہ فرمایا اگر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آواز تو آواز بلند ہو گئی، یا تسا نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو عام انداز دے اندر پکاریا جس طرح ایک دوسرے نو پکار دے ہو، یعنی میرے محبوب تا ادب نہ کیتا، احترام نہ کیتا، ان تحبط اعمالکم، فرمایا جڑی تہاڈی سب تو قیمتی چیز ہے، جڑی سب تو قیمتی متاع ہے، جڑا سب تو قیمتی تہاڈی دولت اعمال دی، فرمایا میں وہ تہاڈے اعمال ضائع کر دیواں گا. وَأَنْتُمْ لَا تَشْعُرُونَ، اور تانوں اس کا پتہ بھی نہیں چلے گا، تانوں اس کا شعور بھی نہیں ہوئے گا کہ ساڈے نال ہو کی گیا. مال بندے دا لٹیا جائے، بندے نو پتہ چل رہا یار میرے کول مال سی، میرے کول ڈکیتی ہو گئی، گھر چوری ہو گئی، دکان دے اندر ڈاکہ ہو گیا، مال میرے کولو چلا گیا، بندے نو پتہ چل جاندہ.
اولاد نافرمان ہو جائے، ماں باپ نو چھڑ کے چلی جائے، یا اولاد بندے دی زندگی دے اندر اس دنیا تو انتقال کر جائے، بندے نو پتہ چل جاتا یار میری اولاد نہیں رہی، اولاد چلی گئی۔ اعمال ایک ایسی چیز ہے جس دے اتے بندہ بڑا اس چیز نو فخر بھی کئی کر دے کہ ساڈے کو بڑے اعمال نے، بڑیاں نیکیاں نے ساڈے کو، لیکن اعمال اگر ضائع ہو جان کسی وجہ دے نال تے بندے نو پتہ نہیں چلتا، ایک ایسی دولت ہے۔ لیکن نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا ادب و احترام اللہ نے کتنا سکھایا۔ پہلے عرض کیتا جتنا جس دا مقام ہوئے، جتنا جس دا درجہ ہوئے، جتنا جس دا عہدہ ہوئے، اس انداز دے اندر اس شخصیت دا ادب اور احترام کیتا جاندہ ہے، تو ساری کائنات تو اعلیٰ شان مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم۔ تو رب العالمین حکم الحاکمین نے اپنے محبوب دا ادب و احترام بھی اس طرح ہی سکھایا۔ اور رب العالمین حکم الحاکمین دا قرآن، اللہ رب العالمین حکم الحاکمین نے فرمایا یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ۔ رب العالمین حکم الحاکمین نے فرمایا اے محبوب اساں تانوں بھیجیا ہے بڑیاں شاناں دے نال، بڑے مقام دے کے، بڑے مرتبے دے کے، تانوں شاہد بھی بنایا، مبشر بھی بنایا، نذیر بھی بنایا۔ کس واسطے؟ فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ۔ رب العالمین حکم الحاکمین نے فرمایا میں تانوں اتنیاں شاناں دے کے اس واسطے دنیا دے اندر بھیجا ہے تاکہ تواڈے اُتے ایمان لے کے آن، لوگ تواڈا کلمہ پڑھن۔ لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، اے ایمان والےو میرے محبوب تے ایمان لے کے آؤ۔ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، اور میرے محبوب دی تعظیم بھی کرو، میرے محبوب دی توقیر بھی کرو۔ اللہ رب العالمین حکم الحاکمین دے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی شان ساری کائنات تو آلائے، ساری کائنات تو بلند تے بالائے، ساری کائنات تو میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا مقام بلند عرفہ تے آلائے۔ تو اسی انداز دے اندر رب العالمین حکم الحاکمین نے میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا ادب تے احترام کرن دا حکم ارشاد فرمایا۔ فرمایا میرے محبوب دی تعظیم بھی کیتی جائے، میرے محبوب دی توقیر بھی کیتی جائے، لیکن اگر کوئی میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا ادب نہیں کرے گا، احترام نہیں کرے گا، میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی عزت و توقیر دے اندر کوئی کمی لے کے آوے گا، خالق نے فرمایا میں اس بندے دی سب تو قیمتی چیز اس دے اعمال بھی ضائع کر دیواں گا۔ سب تو قیمتی چیز اعمال، اور مقام مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم سب تو عرفہ، سب تو اعلیٰ، سب تو بلند۔ حضرت بایزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ، اللہ دے ایک بہت بڑے ولی اور بزرگ، آپ نے کوئی ایک شخص آیا اور آ کے پوچھا کہ یا حضرت نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا مقام کتنا بلند ہے، سنو اے تے دسو، یعنی اللہ نے اپنے محبوب نو کتنا مقام عطا فرمایا، کتنی بلند شان عطا فرمائیے۔ یا حضرت سنو اے سمجھاؤ کہ مقام مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کی ہے۔ حضرت بایزید بستامی آپ نے اس سوال کرن والے نو فرمایا مقام عامی مومنارا نہایت، فرمایا جتھے عام مومن دا مقام تے مرتبہ ختم ہوندہ ہے، مقام ولایت را بدایت، فرمایا اتھو ولی دا مقام شروع ہو جاندہ ہے۔ ایک عام مومن ہے، عام بندہ ہے، متقی اور پرہیزگار ہے، اس کی بھی ایک عزت اور شان ہے۔ ان اکرمکم عند اللہ اتقاکم،
رب العالمین حکم الحاکمین دی بارگاہ دے اندر اس کا بھی درجہ ایک مومن دا. تو حضرت عزیز بستامی فرماندے نے کہ جتھے عام مومن دا مقام ختم ہوندہ ہے اس دی انتہا ہوندی ہے، فرمایا اتھوں مقام ولایت را بتایا، فرمایا اتھوں ولی دا مقام شروع ہوندہ. یعنی عام مومن تو ولی دا درجہ، ولی دا مقام بلند ہے. اور اگے فرمایا مقام ولایت را نہایت، فرمایا جتھے ولی دا مقام ختم ہوندہ ہے نا اس دی انتہا ہوندی ہے، فرمایا اتھے مقام غوثیت را بدایت، اتھے غوثیت دا مقام شروع ہوندہ. پہلے عام مومن دا درجہ، پھر ولی دا درجہ، پھر ولی تو اتھے غوث دا درجہ، اور فرمایا جتھے غوث دا مقام انتہا تے پہنچدا ہے اتھے مقام فردیت دی ابتدا ہوندی. مقام فردیت دی جتھے انتہا ہوئے فرمایا اتھے شہید دا مقام شروع ہوتا. ایک عام مومن، پھر ولی، پھر غوث، پھر اس تو بعد مقام غوثیت تو بعد مقام فردیت، مقام فردیت تو بعد پھر اگے شہید دا درجہ. اور فرمایا جتھے شہید دا درجہ ختم ہوتا ہے اتھے فرمایا صحابیت دا درجہ شروع ہوتا ہے. اتھو صحابی دا مقام، صحابی دی عزت و احترام اور مقام دی ابتدا ہوتی ہے جتھے شہید دا درجہ ختم ہوتا ہے. اور اگے فرمایا جتھے مقام صحابیت ختم ہوتا ہے اتھو فرمایا مقام صدیقیت دی ابتدا ہوتی. مقام صدیقیت دی ابتدا جتھے مقام صدیقیت دی انتہا ہوئے اتھے نبوت دا مقام شروع ہوتا. اور فرمایا جتھے نبوت دے مقام دی انتہا ہوئے اتھو رسالت دے مقام دی ابتدا ہوتی ہے. جتھے رسالت دے مقام دی انتہا ہوئے اتھے اولو العزم رسول دے مقام دی ابتدا ہوتی ہے. تو فرمایا جتھے اولو العزم رسول دے مقام دی انتہا ہوئے اتھو مقام مصطفیٰ دی ابتدا ہوتی ہے. ایک عام مومن، اس دے اتے ولی، اس دے اتے غوث، اس دے اتے مقام فردیت والا فرد الافراد، اس تو بعد مقام شہادت شہید دا مقام، اس تو بعد صحابی دا مقام، صحابی تو بعد نبی دا مقام، نبی تو بعد رسول دا مقام، رسول تو بعد اولو العزم رسولہ دا مقام. اولو العزم رسولہ دا جتھے مقام دی شان دی انتہائے اتھو مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی شان دی ابتدا ہوتی ہے. تو اگے فرماندے نے مقام مصطفیٰ را نہایت نیست، مصطفیٰ دے مقام دی شان دی ابتدا تے ہے، مصطفیٰ دی عزت و مقام دی انتہا کوئی نہیں. اس تو اتے ہور کوئی درجہ نہیں. رب العالمین حکم الحاکمین نے انسانہ دے اندر جو درجات، جو مقام، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا مقام سب تو عرفہ، سب تو اعلیٰ. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے مقام تو اعلیٰ کسی دا مقام نہیں. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تو اعلیٰ شان کسی دی شان نہیں. اور آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا مقام ہوئے حضرت جبریل امین نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر شب معراج حاضر ہوئے نے. جبریل کون ہے؟ کوئی عام فرشتہ، مقربین فرشتیاں دا بھی سردار ہے، مقربین دا بھی سردار ہے. 1,24,000 کم و بیش انبیاء و مرسلین تک اللہ دا پیغام پہنچان والا. لیکن نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے قدم مبارک دی تلیاں نو جبریل شب معراج بوسے دے رہے. جبریل امین اللہ رب العالمین حکم الحاکمین دے مقرب فرشتیاں دے اندر رب العالمین حکم الحاکمین نے شب معراج نو مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے قدم مبارک نو چموا کے اے پیغام دیتا کہ کوئی جتنا بھی بلند و بالا شان والا ہے اس دی شان تھلے وے میرے مصطفیٰ دا مقام سب تو اچھے وے.
میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا مقام عرفات اعلیٰ ہے. نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا مقام، آپ دی عظمت، آپ دا شان بلند و بالا ہے، کیونکہ مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو اللہ نے جو عزت عطا فرمائیاں نے، جو شان عطا فرمائیاں نے، جو مقام عطا فرمائے نے، وہ مقام اللہ نے کسے اور نو عطا نہیں فرمایا، وہ مقام کسی اور نو نہیں ملا. انبیاء تو بھی عرفات اعلیٰ شان مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دیئے. کتنا مقام ہے، کتنا بلند شان ہے. تو انو تے مینو ایک مومن نو رب العالمین حکم الحاکمین دا حکم ہے کہ یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرتا واصیلا. اللہ فرماندا ہے ایمان والے اللہ دا ذکر کثرت دے نال کیتا کرو، اللہ دا ذکر کثرت دے نال کیتا کرو. اس دی تسبیح، اس دی حمد، اس دی پاکی صبح و شام بیان کیتی کرو. اللہ دا ذکر کثرت دے نال کرو. اے عام مومن نو حکم ہے، لیکن مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے واسطے کی حکم ہے. آقا کریم صلی اللہ علیہ وسلم رات نو اللہ دی بارگاہ دے اندر عبادت اور بندگی دے اندر نوافل واسطے کھڑے ہوندے نے، آپ دے پاؤں مبارک متورم ہو جاندے نے. اللہ فرماندا ہے محبوب یا ایہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا. اے محبوب دوجیاں واسطے حکم ہے کثرت دے نال ذکر کرو. اے محبوب تو انو میں تکلیف دے اندر نہیں ویکھ سکدا. اے محبوب رات نو قیام کر، لیکن ساری رات قیام کرن دی ضرورت نہیں. محبوبہ کدی تھوڑا کر لیا کر، کدی زیادہ کر لیا کر، مرضی پھر بھی تیری ہے. تو عام مومن مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے مقام دے اندر کتنا فرق ہے اور کتنا بلند و بالا فرق ہے آپ دی شان دے اندر اور ایک عام مومن دے اندر. تو او مسلمان کہلوان والا جس نے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے بارے اے عقیدہ رکھیا کہ جی نبی دی تعظیم وڈے بھائی جتنی ہونی چاہیے، اس نے مصطفیٰ دے مقام نو سمجھیا نہیں. جس دی تعظیم تے فرشتیاں دے بھی سردار کرن، جس دی تعظیم تمام انبیاء و مرسلین کرن، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے پچھے جنہاں نے نماز ادا کی تھی، شب معراج سارے نبی سارے رسول موجود نے. امام مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے یعنی سارے نبیاں نے اس رات دس دیتا کہ ساڑھے سارے تو اعلیٰ شان مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے. تو آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی اتباع، آپ دی فرما برداری، آپ دا ادب اور آپ دا احترام، مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی اتباع دے اندر جو کچھ آئے گا وہ قبول ہوئے گا. اگر نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی اتباع تو ہٹ کے کوئی اپنی مرضی نال عمل کرنا چاہے گا تو اس دا وہ عمل قبول نہیں ہوئے گا، بلکہ وہ مردود ہو جائے گا، رد ہو جائے گا. اللہ دے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا فجر دی 2 سنتاں نے، لیکن اگر کوئی کہے کہ نہیں فجر دا ٹائم ہے، بڑا برکت والا ٹائم ہے، بستر چھڑ کے اٹھ کے آیا ہوں میں 2 دی بجائے 4 سنتاں پڑھنیاں نے، حالانکہ اس نے عبادت تے زیادہ کی تھی نا، سنتاں 2 دی بجائے 4 ادا کی تیاں، لیکن کیا اس دی سنتاں اللہ دی بارگاہ دے اندر قبول ہون گیاں؟ نہیں. سنتاں وہی قبول ہون گیاں جڑیاں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی اتباع اور فرما برداری دے اندر 2 رکعت سنت ادا کی تھی. اور آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا رکعتین من الفجر خیر من الدنیا والآخرہ. فرمایا جس نے میری سنت سمجھ کے انہاں 2 سنتاں ادا کیتا وہ ساری دنیا اور آخرت تو اس دے واسطے وہ سنتاں بہتر ہو جان گیا. وہ 2 سنتاں رکعتین من الفجر خیر من الدنیا والآخرہ، دنیا و آخرت تو ساری کائنات تو بہتر نے فجر دیاں 2 سنتاں جس نے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی سنت سمجھ کے انہوں نے ادا کیتا. تو اے مقام مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم. اور
اللہ رب العالمین حکم الحاکمین نے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم شان کتنی عطا فرمائی، مقام کتنا عطا فرمایا۔ تو میرے کو کوئی منگن آ جائے، کوئی سائل آ جائے، سوال کرنے واسطے ساڑھے دروازے تے آ جائے، اول تے اسی کسی نو دیندے ہی نہیں، جا بابا معاف کر۔ اگر دیویے بھی تے جیب دے وچوں ڈھونڈ کے چھوٹے تو چھوٹا نوٹ نہیں تے ویکھنے کو 50 دا سکہ ہوئے تے او دئیے، اللہ دی بارگاہ دے اندر اسی او خرچ کریے اس بندے نو، اس نے سوال کیتا، اس نے منگیا۔ لیکن مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا مقام کتنا بلند ہے۔ اگر کوئی محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آ گیا تو میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے اس نے اتنا عطا فرمایا، اتنا عطا فرمایا، اس نے دوبارہ سوال کرن دی ضرورت ہی نہیں رہ جاتی، اس نے پھر دوبارہ منگن دی ضرورت ہی نہیں رہ جاتی، جیسا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر جس نے ایک باری آ کے سوال کر لیا اور محبوب نے اس نے عطا فرمایا۔ اور میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ او عظیم بارگاہ ہے کہ جس بارگاہ دے اندر اگر کوئی سائل چلا جائے، کوئی سوال کرن والا چلا جائے، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کسے سائل نو خالی نہیں موڑ دے، بلکہ ہر ایک سوال کرن والے نو عطا کر کے بھیج دینے۔ اور اگر کوئی مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر سوال کردا ہے، اس نو پھر دوبارہ سوال کرن دی ضرورت نہیں۔ حاتم تائی دا پوتا اور امام حسن یا امام زین العابدین دے بارے کہ انہاں دا آپس دے در مکالمہ ہویا، وہ کہنے لگا میں حاتم تائی دا پوتا ہاں، میرا دادا بڑا سخی سی۔ آپ نے فرمایا تیرا دادا سخی سی، اس دی کوئی مثال تے سنا۔ وہ کہنے لگا میرے دادے دی حویلی دے 10 دروازے سن، اگر کوئی ایک دروازے تو آ کے سوال کرے اس نو بھی عطا کیتا جاندہ سی، وہی سائل اگر دوسرے دروازے تے آ جاندہ اس نو اوتھے بھی منع نہیں سی کیتا جاندہ کہ تو پہلے دروازے تو لے کے گیا ہے، اس نو دوسرے دروازے تو بھی اس نو عطا کر دیتا جاندہ، تیسرے دروازے تے آ جاندہ پھر بھی اس نو عطا کر دیتا جاندہ، حتیٰ کہ 10 دروازے ایک سائل آ جاندہ اس نو حویلی جو منع نہیں سی کیتا جاندہ، اس نو 10 دروازیاں تو اس نو کچھ نہ کچھ دے کے ڈوریا جاندہ سی۔ حضرت امام میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے نواز سے فرمان لگے، ارے تیرے دادے دی حویلی دا 10 دروازے سن، میرے منانا دی ایک ہی دروازہ سی، لیکن جڑا ایک باری دروازے تے آ گیا اس نو کسی اور دروازے تے جان دی ضرورت ہی نہیں سی رہتی۔ جڑا ایک باری آ گیا اس نو پھر کسی جان تے ضرورت نہیں ہے۔ محبوب دی بڑی شان ہے، اگر کوئی محبوب دے غلامہ نو، محبوب دے صحابہ نو اللہ نے بڑی شانہ عطا فرمائی۔ مولا کائنات حضرت علی المرتضیٰ شیر خدا جا رہے نے اپنا غلام کمبر نال ہے، اونٹاں دی قطار سامان اتے رکھیا ہویا، ایک سائل آ گیا مینوں شہد دی ضرورت ہے، اپنے غلام نو بلا کے فرمایا اس نو شہد دا مٹکا دے رہے۔ غلام کہنے لگا جی شہد اس سواری دے ہوتے 2 مٹکے رکھے ہونے، اگر ایک سائڈ دا مٹکا اتاریا جائے گا تو دوسری سائڈ سے وزن کس طرح برابر ہوئے گا؟ آپ نے فرمایا اچھا وزن برابر نہیں ہوگا، فرمایا 2 مٹکے دے دو، دونوں مٹکے دے دو۔ وہ کمبر کہنے لگا اے امیر المومنین 2 مٹکے کس طرح اٹھا کے لے جائے گا، اس کو اٹھائے نہیں جانے۔ آپ نے فرمایا جس اونٹ دے ہوتے وہ 2 مٹکے رکھے نا وہ اونٹ بھی اس نو دے دو۔ کمبر کہنے لگا اے امیر المومنین اونٹ وہ قطار دے وچے، قطار ان قطار تو کھولے آ جائے گا، پھر دوسری پچھلا اونٹ جڑا پھر قطار دے در بنے آ جائے گا۔ آپ نے فرمایا ان قطار تو کٹن دی ضرورت نہیں، پوری قطار ہی اس دے حوالے کر دیتے، پوری قطار ہی اس دے حوالے کرتے جائے۔ تے کمبر دوڑ کے سائل نو اونٹاں دی قطار پکڑا دیتی، واپس آیا تے امیر المومنین نے پوچھا کمبر تو دوڑ کیوں لگا دیتی؟ تو کہنے لگا یا حضرت میں نے خوف پیدا ہو گیا کدھرے اگر میں اگے اور سوال کرا کہ قطار کس طرح سنبھالے گا تو تسی یہ نہ فرما دو کمبر جا تو بھی نال ہی چلا جا۔ محبوب دے غلامہ نو بھی اللہ نے شانہ عطا فرمائیاں نے، تے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا مقام تے اس مقام تو بھی وراء الوراء ہے، عرفہ و اعلی ہے۔ تو اللہ نے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا ادب، احترام
اور تعظیم اس انداز نال کرن دا حکم ارشاد فرمایا جو مقام مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا۔ تو مقام سارے مقامات تھلے رہ جان گے، پیچھے رہ جان گے، مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا مقام سارے انبیاء تو بھی عرفات اعلیٰ، رسول اللہ تو بھی بلند والا ہے۔ تو اس انداز کے اندر عزت، تعظیم اور توقیر اور ادب اور احترام کرن دا حکم ارشاد فرمایا۔ اللہ رب العالمین حکم الحاکمین پھر ادب اور احترام اور مقام بندے نو ملدا ہے، اس کے اندر کچھ کوالٹیاں ہوندیاں نے، کچھ خصوصیات ہوندیاں نے۔ اللہ رب العالمین حکم الحاکمین نے انبیاء نو فضیلت عطا فرمائی، اپنی قوم دے اندر انہاں دا مقام بلند کرن واسطے، مقام نو ظاہر کرن واسطے اللہ رب العالمین حکم الحاکمین نے انہاں نو علم دے نال مالا مال فرمایا۔ وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، فرمایا سا ابراہیم علیہ نبینا علیہ الصلوۃ والسلام نو ملکوت دا علم عطا فرمایا، اور اللہ رب العالمین حکم الحاکمین نے فرمایا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا، آدم علیہ السلام نو اسماء دا علم عطا فرمایا، اور حضرت یوسف علیہ نبینا علیہ الصلوۃ والسلام نو وَيُعَلِّمُكَ مِن تَعْوِيلِ الْأَحَادِيثِ، خواباں دی تعبیر دا علم عطا فرمایا۔ یعنی اللہ نے انبیاء نو عظمت اور شان عطا فرما کے انہاں دے مقام نو انہاں دی امت دے اندر ظاہر کرن واسطے، انہاں دے مقام نو بلند رکھن واسطے اللہ نے انہاں نو اس وقت دے اندر جو علم سی اس علم تو بلند علم عطا فرمایا۔ اتے یوسف علیہ نبینا علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر خواباں دی تعبیر دا علم سی، اللہ نے اپنے پیغمبر نو وَيُعَلِّمُكَ مِن تَعْوِيلِ الْأَحَادِيثِ دا علم عطا فرمایا۔ اسی طرح تمام انبیاء کرام نو، حضرت عیسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام دے دور دے حکمت دا دور سی، اللہ نے اپنے پیغمبر نو ایسی حکمت عطا فرمائی کہ جس حکمت دا اس دور دی حکمت دے اندر کوئی جواب نہیں سی۔ نابینیاں نو، مادر ذات اندھیاں نو اکھاں عطا کر دینی، مادر ذات کوڑی نو صحت عطا کر دینی، حتیٰ کہ مردے تک حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام نے زندہ فرمایا۔ تو ہر نبی نو اللہ نے شان عطا فرمائی، مقام عطا فرمائی، اور محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی نبوت اور رسالت پوری کائنات دے واسطے، کیونکہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو اللہ نے آخری نبی بنایا، خاتم النبیین بنایا۔ قیامت تک کوئی اور نبی نہیں آئے گا، قیامت تک نبوت اور رسالت مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی۔ تو اللہ رب العالمین حکم الحاکمین نے قیامت تک دا علم اپنے محبوب نو عطا فرما دیا، فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ، اے محبوب اسا تو وہ سب کچھ دس دیتا جڑا تسی نہیں سو جان دے، جڑا تسی نہیں سو جان دے۔ اگر آج کوئی کہے کہ جی نبی کریم صلی اللہ علیہ وسلم نو فلاں علم نہیں سی، فلاں پتہ نہیں، نبی کریم صلی اللہ علیہ وسلم فلاں نہیں جان دے، اللہ تے فرما رہا ہے محبوبہ جڑا تسی نہیں سو جان دے اسا سب کچھ تو انہوں دس دیتا۔ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا، فرمایا اے اللہ دا تو ہڈے ہوتے فضل عظیم ہے۔ یعنی مقام مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ساری کائنات تو عرفہ و اعلیٰ ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ادب و احترام بھی ساری کائنات تو زیادہ ہے، اور اللہ رب العالمین حکم الحاکمین نے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی عزت و توقیر کرن دا حکم ارشاد فرمایا۔ اور اگر کوئی نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی عزت و احترام نہیں کرے گا، اللہ فرماندہ ان تحبط اعمالکم، فرمایا میں تواڈے اعمال نو ضائع کر دوں گا، تواڈا کوئی نماز باقی نہیں رہے گی، کوئی نیک عمل باقی نہیں رہے گا اگر مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تعظیم نہیں کیتی، توقیر نہیں کیتی، عزت و احترام نہیں کیتا، تواڈے کسے عمل دا، ساڈے کسے عمل دا کوئی اس مل نہیں پوے گا، کوئی اس کی ویلیو نہیں ہوئے گی۔ اگر مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا ادب و احترام دل دے اندر ہے تو پھر ساڑیاں نمازاں بھی قبول نے، روزے بھی قبول نے۔ اگر ادب و احترام نہیں، عزت مصطفیٰ نہیں، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا احترام نہیں، تو پھر لکھ نمازاں پڑھی اور ٹکرا ہیں نمازاں نہیں ہیں۔ اللہ رب العالمین حکم الحاکمین سنو نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا ادب و احترام کرن دی، تعظیم کرن دی توفیق نصیب فرمائے، آمین۔